सूरत النساء آیت نمبر 140 وَقَدْ نَزَّلَ عَلَيْكُمْ فِي الْكِتَابِ أَنْ إِذَا سَمِعْتُمْ آيَاتِ اللَّهِ يُكْفَرُ بِهَا وَيُسْتَهْزَأُ بِهَا فَلَا تَقْعُدُوا مَعَهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ إِنَّكُمْ إِذًا مِثْلُهُمْ إِنَّ اللَّهَ جَامِعُ الْمُنَافِقِينَ وَالْكَافِرِينَ فِي جَهَنَّمَ جَمِيعًا وَقَدْ نَزَّلَ عَلَيْكُمْ تحقیق اتارا ہے تم پر فی الکتاب کتاب میں ان اذا سمعتم جب تم سنو آیات اللہ اللہ کے آیات یکفر بہا کہ ان کا کفر کیا جا رہا ہے اور یستہزأ بہا اور ان کا مذاق کیا جا رہا ہے فلا تقعدوا معهم ان کے ساتھ نہ بیٹھو حتی یخوضوا یہاں تک وہ لوگ مشغول ہو جائیں فی حدیث غیرہ اس کے علاوہ کسی اور بات میں انکم بے شک تم ایدان اس وقت مثلہم ان جیسے ہی ہو گئی ان اللہ بے شک اللہ جامع وہ اکٹھا کرنے والا ہے المنافقین والکافرین منافقوں اور کافروں کو فی جہنم جہنم میں جمیع سب کو۔ اس آیت کے اندر حقیقت اندر قرآن پاک دی عظمت قرآن پاک دی شان بیان ہوئی ہے۔ قرآن پاک وہ مطہر وہ مقدس وہ پاکیزہ والا عرفہ کتاب ہے جس تو اچھی کتاب دنیا کے اندر کوئی بھی نہیں ہے، نہ کوئی دنیاوی کتاب نہ کوئی آسمانی کتاب۔ آسمانی کتاباں کے اندروں میں سب تو کامل اور اکمل کتاب ہے، ایسی کتاب ہے کہ جنوں دیکھنا جنوں پڑھنا جنوں پڑھانا جنوں سیکھنا جنوں سکھانا جس کتاب تے عمل کرنا جس کتاب کے الفاظ نو لکھنا سب عبادت ہے، سب عبادت ہے۔ اور رسول اللہ نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، دنیا دا بہترین انسان ہوئے جڑا قرآن سکھن تے سکھان دی کوشش کرتا ہے، قرآن سکھ رہا ہے یہ اذکار ہے۔ اور یہ متعدد روایات اندر قرآن پاک دی عظمت شان فضیلت بہت زیادہ بیان ہوئی۔ قرآن پاک اندر اللہ نے بیان فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیۃ اللہ، اور میں اگر ایک کلام ایک قرآن پاک ایک کلام اس کسی پہاڑ تے نازل کر دینا لرأيته تسی ویندے اس پہاڑ نو خاشعا متصدعا من خشیۃ اللہ، وہ اللہ دے ڈر تو پہاڑ پھٹ جندا پردہ پردہ تریدا ہو جندا، اس قدر اعلیٰ کتاب ہے۔ اور دوسرے مقام تے قرآن پاک اندر فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقن منها وحملها الانسان، اللہ نے کیا یہ کتاب پہلے پہاڑاں تے پیش کی زمیناں تے پیش کی آسماناں تے، سب نے اس کتاب کا بوجھ اٹھان تو انکار کر دیتا، یعنی انی اعلیٰ اور انی عظمت والی کتاب ہے۔ تو جو انی عظمت والی کتاب ہے اور ایک ان عظمت تے بھی بات دلالت کر دی، پہلی جنیاں آسمانی کتاباں نازل ہوئیاں او انہاں کتاباں دے منن والےاں دے سپرد سی انہاں کتاباں دی حفاظت، اور اے کتاب ہے جن دے متعلق اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، اے میں اتاری ہے تے ان دی حفاظت بھی میرے دن میں، یعنی ان دی حفاظت اللہ نے اپنے ذمہ لئی۔ تو ایڈی عظمت والی انی فضیلت والی انی اعلیٰ کتاب ہون دے نائتے اللہ پاک نے شاید اندر اندر دفاع فرمایا اس کتاب، فرمایا دنیا دی کوئی ایسی مجلس کوئی ایسی میٹنگ کوئی ایسا گروہ کوئی ایسا تڑا کوئی ایسا جتھا کوئی ایسی مجلس جن دے اندر قرآن پاک دی آیات دا مذاق کیتا جا رہا ہے، قرآن پاک دی آیات دی توہین کیتی جا رہی بے قدری کیتی جا رہی، فرمایا اس مجلس اندر نہ بیٹھو فوری طور پر نکل جاؤ تو کہ اللہ عذاب نہ آئے گرفتار نہ ہو جاؤ، یعنی کہ ایسی مجلس اندر ایسے لوگوں دے نال بیٹھن دی اللہ نے اجازت نہیں دیتی، کیونکہ منافقین دا طرز عمل چل رہا ہے نا، یہ منافقین دا رویہ سو کافراں دی مجلس اجازت بیٹھتے جنہیں قرآن پاک دا مذاق کیتا اندا تند کیتا اندا، یا منافق قرآن نازل ہوندا نبی پاک کے سامنے سمعنا واطعنا کہہ کے جی کر کے اپنی مجلساں چ پہنچ دے تو اسے طنز کر دے مذاق کر دے ہوٹنگ کر دے، تو اللہ نے فرمایا کہ اگر کسی مجلس اندر اگر کسی جگہ تے قرآن پاک دی آیات دا انکار کیتا جا رہا ہے یستہزأ بہا مذاق اڑایا جا رہا ہے، یہ توہین قرآن پاک دی سب تو بڑی، تو قرآن پاک دی کسی تعلیم دا کسی آیت دا یا قرآن پاک اندر ذکر ہونے لے کسی واقعہ دا کسی نبی دا پیغمبر دا، فرمایا فوری طور تو اس مجلس سے نکل جاؤ، فلا تقعدوا معهم ایسے لوگوں دے نال نہ بیٹھو، ایسے لوگوں دے نال نہ بیٹھو، ان دی عظمت ہے اس کتاب دی۔ تو
मुस्नद अहमद की रिवायत रसूल ने फरमाया कि जरा बंदा अल्लाह ते ईमान रख दे, आखिरत ते ईमान रख दे, ऐसे दस्तरखान ते ना बैठे जिस दस्तरखान ते शराबां चल रही हैं, अल्लाह की नाफरमानियां हो रही हैं। तो पैगाम कुरान पाक की अजमत है कि हर उस मजलिस के अंदर शिरकत करो जिथे कुरान पाक दे तफहीम दी, पढ़ पढ़ान दी, समझन सिखान दी बात हो रही है, और हर उस मजलिस से दूर जाओ, उस मस्जिद तो मजलिस तो उठ जाओ जिस मस्जिद के अंदर मजलिस के अंदर कुरान पाक की तौहीन हो रही। वक़त तहकीक नज़्ज़ला नाज़िल कर दिया अलैकुम तुम पर फिल किताब किताब, इनका मतलब है सूरह आलिम और सूरह नाम के अंदर आयत नंबर 68 अंदर एक आयत आ रही, उत्थे अल्लाह ने वही तालीम दी है। मानी रात में तुम जब तुम सुनो आयात अल्लाह, अल्लाह की आयात को युकफर बिहा के उनका इनकार किया जा रहा है, उनका वयुस्तहज़उ बिहा उनका मजाक उड़ाया जा रहा है, वला तकूदू ना तुम बैठो माहुम उनके साथ, जिस मजलिस में कुरान पाक का इनकार मजाक तौहीन की जा रही वहां ना बैठो। हत्ता यहाँ तक कि यखूजू वो लोग मशगूल हो जाए फी हदीस गैरी ही, इसके अलावा किसी और बात में, यानी जो उन्होंने मौजू मजलिस का है ना हो फिर बैठ सकते हो। इन्नकुम बेशक तुम ईदान उस वक्त मिसलुहुम उन्हीं जैसे हो जाओगे। अगर वो मजाक उड़ाया जा रहा है और तुम वहां बैठे हो और खामोश होकर बैठे हो तो फरमाया तुम उनके साथ बराबर जुर्म के शरीक हो। इदाम मिसलुहुम उन्हीं जैसे हो तुम भी। इन्नल्लाह बेशक अल्लाह जामिउल मुनाफिकीना वो इकट्ठा करने वाला है मुनाफिकों को, वल काफरीन और काफरों को भी, फी जहन्नमा जहन्नम में जमिया सबको,